یا خاتم النبیین وعلی آلک و اصحابک یا سیدی یا محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم۔ فضل رب العلا اور کیا چاہیے۔ جندہ عقیدہ بھی حضور رب دا فضل نے سجا چاک کیا کہ سبحان اللہ۔ ایک واری اور کیا چھڑو سبحان اللہ۔ اور آنے والے مہمانوں نے پتہ لگے تو سنا تھکے نہیں ہو۔ ایک واری اور آکھو الحمدللہ۔ اے تو اڈا ذوق ہے، تو اڈا جذبہ ہے، جنہوں ویکھن تو بعد میرا دل ایک کہنتے مجبور ہو جاندہ ہے میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں۔ میرے دامن میں تو کانٹوں کے سوا کچھ بھی نہیں، لیکن آپ تو مجھے پھولوں کے خریدار نظر آتے ہیں۔ تقریر میں کوئی نہیں کرنی، تقریر شاہ صاحب ہی کرنگے۔ ایک باری آنکھوں سارے سبحان اللہ۔ فضل رب العلا اور کیا چاہیے۔ فضل رب العلا اور کیا چاہیے۔ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ مل گئے مصطفیٰ اور کیا چاہیے۔ اور بھیک کے ساتھ ہی ان کے دربار سے بھیک کے ساتھ ہی ان کے دربار سے مل رہی ہے دعا اور کیا چاہیے۔ مل رہی ہے دعا اور کیا چاہیے۔ مل رہی ہے دعا اور کیا۔ کون دیتا ہے دینے کو منہ چاہیے، دینے والا ہے سچا ہمارا نبی۔ مل رہی ہے دعا مل رہی کیا چاہیے۔ ہے سکندر ثنا خانے شاہ امم، ہے سکندر ثنا خان شاہ امم۔ نوکری کا صلہ اور کیا چاہیے۔ نوکری کا صلہ اور کیا چاہیے۔ مل گئے سارے پڑھو مل گئے مل گئے ساریاں حمداں ساریاں تعریفاں
رب کائنات واسطے جو سارے جہانہ دا خالق و مالک ہے. درود و سلام آقا علیہ السلام دی ذات والا صفات تے ہدیہ عقیدت و محبت پیش کرنے تو بعد انتہائی واجب الاحترام دوستو بزرگو عزیز ساتھیو عالی مرتبت سادات کرام علماء کرام نعت خواں حضرات اور عوام اہل سنت دور و نزدیک تو تشریف لے کے آنا لے کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم دے دیوانیوں پروانیوں تے مستانیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. علماء کرام دا تعارف الحمدللہ ہو گیا, سادات کرام دا تعارف ہو گیا. جندے بوئے تے بھی میں چل کے گیا نہ چیز دے کہن تے نہ چیز دی عرض تے دور دراز تو تشریف لے کے آئے نے آ کے انہا کنڈ کجیے. اللہ تعالیٰ انہا سارے دیا عمرہ دے اندر انہا دے علمہ دے اندر انہا دیا عزتان دے اندر انہا دیا فضیلتان دے اندر اللہ تعالیٰ برکتاں عطا فرماوے. اور اے اسٹیج تو لے کے او آخر تک جتے بھی نبی علیہ السلام دا کوئی غلام کھڑے میں کسی دا نام لواں نہ لواں کسی دا نام جانتا ہوں یا نہ جانتا ہوں میں کہنا ہونا میرا عقیدہ تے ایمان ہے بلکہ ہر سنی عاشق رسول دا عقیدہ تے ایمان ہے. جنہ پاکاں دی محفل دے وچ اساں آ کے بیٹھے ہاں وہ ساڈے نام ہی جان دے نے ساڈی محبتاں دی اوقات کو بھی جان دے ہیں. ہم وہ نہیں ہیں جو کہتے ہیں کہ اعوذ باللہ نبی کو دیوار کے پیچھے کا علم نہیں ہے. ہم یہ وہ نہیں ہے کہ نبی تو کچھ بتا نہیں سکتا نبی تو کچھ جان نہیں سکتا. میں کہا رب دے وے تے نبی سب کچھ جان سکتا ہے. ایڈی طاقت میرے نبی نو رب عطا فرمائیے پتھر نے ہے ڈیٹھ کافر دے ہتھاں وچ نبی سامنے تشریف لے کے آئے تے وہ پتھر بول کے کہندے نے ابو جالا تو جھوٹا ہے جڑا سامنے کھڑا ہے وہ سچا ہے. تے جننے بھی دوست احباب دور و نزدیک تو تشریف لے کے آئے ہو قرب و جوار تو ایک گل سارے کان کھول کے سن لو. اے پورے اسٹیج دے اتے جننے سادات کرام بیٹھے چہرے تکو انہاں دے نہ کوئی رافضی ہے تو سارے سبحان اللہ, نہ کوئی خارجی ہے بولو سبحان اللہ, نہ کوئی ناسبی ہے نہ کوئی نبی دی اہل بیت دا گستاخ ہے نہ کوئی نبی دے صحابہ دا گستاخ ہے نہ کوئی نبی دے والدین دا گستاخ ہے نہ کوئی نبی دی ازواج دا گستاخ ہے. الحمدللہ جننے بھی علماء تھے بیٹھے نے سارے دے سارے پکے تے سچے تے سچے سنی عاشق رسول نے. اللہ حضرت دی فکر رکھن والے نے. میں لعنت کرنا اس بندے تے جا رافضی ہے, میں لعنت کرنا اس بندے تے جا خارجی ہے, میں لعنت بھیجنا اس بندے تے جا ناسبی ہے. الحمدللہ اینا سیداں دے الحمدللہ جسماں دے اندر او خون ہے کہ جس خون دی بدولت سانو پتہ چلیے نبی دی اہل بیت ادب کرنا چاہیے, نبی دی اصحاب دا حیا کرنا چاہیے. الحمدللہ حضرت سیدنا امیر المومنین خلیفہ اول خلیفہ بلا فصل حضرت سیدنا ابو بکر صدیق پاک تو لے کے حضرت امیر معاویہ کاتب وحی خال المسلمین رضی اللہ تعالیٰ عنہ تک ساڈا عقیدہ ہر صحابی نبی ہر صحابی نبی. سانو کی لوڑ ہے کسے مولوی تو عقیدہ لین دی, سانو لوڑ ہے کسے مولوی تو جا کے عقیدہ لئیے, سانو لوڑ ہے کسے مفتی دے کولو جا کے عقیدہ لئیے. اپنے آپ نو شیخ الحدیث کہنا لینو جڑا اندے تو جا کے عقیدہ لئیے. الحمدللہ سانو ماں دی گود وچوں عقیدہ لبے ہے. یہ سید پکا تے سچا سنی نہیں نا تے کائنات وچ کسے ماں نے سنی جمیا ہی نہیں ہے. گلاں کر دیو تساں ساڈے خلاف. الحمدللہ مسجد چھوٹی ہے عقیدہ بڑا وڈا بیان کیتا جاتا ہے. ہاں
الحمدللہ نبی دی ہر نسبت دا یا کرنا لے تمہیں برا نہ لگے مدثر نے پڑھیا تے سیدہ داد دے کے دسیا ہے تے سیدہ ہی آکھیا دوبارہ پڑھو وجہ کی ہے اے او نے نبی دے یار جڑے ساڈے نانے دی نسبت وچ بہندے رہنے کوئی دودھ ہے جہاں نانے دے یاراں نوں پہ جاوے اے او نے جنہ دے پیچھے ساڈے بابی علی نمازاں پڑھیاں نے پورا مجمع سارے علماء بیٹھے نے ساڈے ورگا سنی سامنے لے کے آؤ کوئی ہے تے لے کے آؤ اساں جڑے کہنے ہیں میں وہ سنی ہوں جمیلے قادری مرنے کے بعد میرا لاشا بھی کہے گا الصلاۃ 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 الحمدللہ تمہیں برا نہ لگے کیا میں پوچھ سکتا ہوں نبی کے یاروں کا دل سے یار ہے کہ نہیں گل دور نکل جاوے گی لیکن دسنا چاہنا سا کوئی بندہ کھڑا ہو کہ ساڑھی سنیت ہوتے اعتراض کرے خدا جی قسمیں کوئی سید تو بہا دے وہ جو نبی دے صحابہ دا منکر ہوئے نبی دے صحابہ دا گستاخ ہوئے نبی دی کسے بھی نسبت دا گستاخ ہوئے سید عرفان صاحب دا سر کٹان واسطے تیار ہے سانو عقیدے دس دیو سانو دس دیو کندہ ادب کیویں کرنا چاہیے کندہ احترام کیویں کرنا چاہیے جنہ دی ماں نے دودھ پلان دیا یا کھئے نبی دی ابو بکر نو بھی سلام ہے نبی دے عمر نو بھی سلام ہے نبی دے عثمان غنی نو بھی سلام ہے مولا علی حیدر کرار حضرت سیدنا مولا مشکل کشا تاجدار حالاتا والد حسنین کریمین حضرت سیدنا علی المرتضی دا دوتے احترام کی ساڑھے بر کی سنیت سامنے لے کے چیلنج میرا لے کے اور سامنے کوئی سننی ہے تے سید افضل شاہ صاحب تشریف فرمانے جس بندے نال بھی سادہ تعلق ہے نبی علیہ السلام دے والدین دے حیات دی وجہ تو نبی دے اصحاب دی حیات دی وجہ تو نبی دی اہل بیت دی اتحاد دی حیات دی وجہ تو کوئی یزید نو پیو بناون تر پوے تے اسی اونوں مفتی آکھاں گے شیوخ الحدیث آکھاں گے اسانو علامہ فہما ساڈے پیارے چتوتے ہوئے اہل بیت دا غلام آکھے یزید لڑ دیے آپ دے سر تے چکن واسطے تیار ہو جائے میاں آپ دی سنیت ٹھیک کرو الحمدللہ اسی جیویں دے سنیاں پکے سننے الحمدللہ فکر اللہ حضرت الحمدللہ ساڈے دلاں تے الحمدللہ اور آج میلاد دی محفل ہے کسی نو میلاد دی محفل تو اعتراض اٹھ کے چلا جاوے میں صبح بھی کیتا سی اعلان بھی کیتا بندیاں نو بھا کے میں گل بھی کیتی کہ سود کھان والا سامنے بیٹھا ہوئے مولوی کہنا نہیں سود حرام ہے کہ کہندا ہے قرآن کی کہندا سود حدیث رسول کی کہندی ہے سود چوری زنا شراب ڈاکہ دو نمبری گیڑے بازی دھوکے بازی مولوی نہیں کہندا وجہ کی ہے انہوں پتہ ہے اگر کہاں گا تے سود کھان والے مینوں 1000 روپیہ نہیں دینا اے سود کھان والے زنا کرن والے مینوں 2000 روپیہ نہیں دینا زنا کرن والے بندے نے میرے نال منہ وٹا جانا ہے میں کہ کدے سوچیا ہی تو انہاں تو کہنا بھی انہاں منہ وٹا جانا ہے تے رزق پانی بند ہو جانا ہے تے جے زہرا دے بابے منہ وٹا لیا کدے سوچے سامنے لے کے آؤ کوئی قرآن دی آیت لے کے آؤ جن دے اندر میلاد منع کیتا گیا ہوئے کوئی حدیث رسول سامنے لے کے آؤ کوئی قول صحابی سامنے لے کے آؤ کوئی قول تابعی سامنے لے کے آؤ میلاد حرام ہے سب تو پہلے میلاد مناونا میں چھڑاں گا قبلہ شاہ جی ریڑھی چلان والے بندے بھی ساڈے میلاد وچ پیسے پائے نے ایتھو وائی کرن والا بندہ سارا دن لبڑیا تبڑیا رہندا ہے اون دے کولے 100 روپیہ بھی ہے تے اونے میلاد دے وچ حصہ پایا ہے
کوئی بندہ بھی کان دے اتنے اٹا چکن والا ہے، سر اتنے دابڑا چکن والا ہے، کسی نہیں آخیا شاہ جی میلاد میں جسا نہیں پا سکتے، ہر غریب آخیا ہے یار سانو عزت لبیاں نے سائیاں دے صدقے. ایک باری آکھو سبحان اللہ. حضرات بلکہ سیدی اعلیٰ حضرت دی زبانی کہہ لئیے ہونا یا کیا ہوئے گا شاہ جی روپیے کی شین پیسے کی شین اساں تے کہنے کرو تیرے نام بے جان فدا کرو تیرے نام پہ جا فدا نہ بس ایک جان تو جہاں فدا دو جہاں سے بھی نہیں جی برا دو جہاں سے بھی نہیں جی برا کروں کیا کروڑوں جہاں نہیں. یا رسول یا رسول زندہ زندہ تاجدار ختم نبوت ہتھانو چکے تاجدار ختم نبوت. ملاد تے ٹیٹ کافر بھی مناوے تے انہوں ثواب لب جاندا صلہ لب جاندا انعام لب جاندا. سویبہ لونڈی سی ابو لہب دی تے حضور دی ملاد تے بعد سعادت ہوئی نا تے پجدیا گئی ابو لہب دے کول جا کے کہنے لگی ابو لہب دا مبارک ہوئے چاچا بن گئے ہیں. ہن ابو لہب کی کیتا اشارے دے نال آکھیا تو آئی ہیں مینوں خوشخبری دین آکھیا جا جنہ پیری آئی ہیں انہ پیری مڑ جا میں تینوں آزاد کیتا. مر گیا مٹی ہو گیا قبر میں چلا گیا تباہ ہویا برباد ہویا. قرآن دی پوری صورت اے دی مخالفت دے وچ آئی. حضرت عباس پاک فرمان تبت یدا ابی لہب وتب. حضرت عباس رضی اللہ تعالیٰ فرمانے رات ہوگی میں ستا تے ابو لہب خواب آ گیا. فرمایا سنا کی بنے آئی کہندا بڑی بڑی ہوندی پئی ہے پوچھو نا کی بات ہولدی پئی ہے. آکھا پھر بھی دس تے صحیح کہندا پورا ہفتہ میرے تے ہر کسے قسم دا عذاب آندا ہے بیان نہیں کر سکتا لیکن ہاں بڑیاں چھوٹیاں دھوڑ نکل جاندی ہے شاہ جی تھڈے کہن ہاں لیکن جدو سوموار دا او ٹائم آندا ہے نا جدو محمد بن عبداللہ تشریف لے کے آئے سن ایک باری کیا چھٹو سبحان اللہ. تھکے نہیں تے آکھو سبحان اللہ. گنگے نہیں تے بولو سبحان اللہ. مریض نہیں تے بولو سبحان اللہ. کسے نو ڈاکٹر روکیا نہیں تے بولے سبحان اللہ. توجہ کرنا ذرا. کہنے لگا جدو او ٹائم آندا ہے نا تے میری اے شہادت والی انگلی دے وچوں او دی تے شہادت والی کوئی نہیں سی کیونکہ انہیں شہادت پڑھی نہیں انہیں گواہی دیتی نہیں حضور دی. ہن اونے کہا کہ اے جڑی انگلی ہے نا سویبہ نو اے دے نال اشارہ کر کے آزاد کیتا سی آپ دے بھتیجے دی خوشی دے وچ آپ دے بھتیجے دی خوشی دے وچ آکھو سبحان اللہ. بھتیجے دی خوشی دے وچ بھتیجا من کے بھرا دا پتر من کے اشارہ کیتا سی او ٹائم آندا ہے اے دے وچوں دودھ نالوں سفید شہد نالوں میٹھا بہت برف نالوں بھی ٹھنڈا پانی آندا ہے جنوں پی کے تے سکون حاصل کرنا. حضرات توجہ کرے جے سچی دسیا جے ہووے بھی ٹھیٹ کافر جنوں قرآن نے کافر آکھیا ہوئے جنوں قرآن نے لعنتی آکھیا ہوئے جنوں قرآن آکھیا ہوئے تیرے ہاتھ ٹوٹ جان تو تباہ ہو جاویں تو برباد ہو جاویں تو فنا ہو جاویں نسے قطعی ہے اگر قرآن دا حکم نہ ہوئے میں مجرمہ. حضرات جنوں قرآن نے بددعاواں دتیاں ہون رب رحمان نے بددعاواں دتیاں ہون او بھتیجا سمجھ کے محمد بن عبداللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم آپ دی ولادت خوشی کر کے آدھی لونڈی آزاد کرے او دے عذاب وچ تخفیف آ سکدی ہے تے جڑا کہندا ہوے تاجدار ختم نبوت
ایویں نہیں تاجدار ختم نبوت جیڑا کہندا ہوئے اشہدو ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہدو ان محمدا عبدہ ورسولہ جیڑا کہندا ہوئے لا الہ الا اللہ محمد رسول اللہ صبح اٹھے تے آکھے صدقے یا رسول اللہ دوپہرے روٹی کھاوے تے آکھے صدقے یا رسول اللہ راتی سووے تے آکھے صدقے یا رسول اللہ اولاد نو ویکھے آکھے ملیے صدقے یا رسول اللہ نعمتاں ساریاں رحمتاں ساریاں برکتاں ساریاں عزتاں جن دے صدقے لبیاں صدقے یا رسول اللہ تے او نبی دا غلام نبی دی بلاد دے پاس عادت تے میلاد دی محفل سجاوے اللہ انہوں کی ناظر تے صلہ عطا فرمائے کسی سے پوچھنے کی ضرورت نہیں ہے اللہ حضرت کرما والے رحمت اللہ تعالیٰ فرماندے سن بیلیو کچھ بھی کوئی نہیں مٹی دا پیالہ پانی دا بھر کے سامنے رکھو درود پاک پڑھ کے حضور دا میلاد کراؤ اللہ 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 تو پائیو ہر بندے حضور دا میلاد منانا ہے ہاتھ کھڑے کرو جنا منانا گج واج کے منانا ہے انشاءاللہ حشر تک ڈالیں گے ہم پیدائش مولا کی دوں مثل فارس نجد کے کلے گراتے جائیں گے خاک ہو جائیں ادب جل کر مگر ہم تو رضا دم میں جب تک دم ہے ذکر ان کا اعلان سماعت فرما لو انشاءاللہ العزیز 12 ربیع النور شریف جنوں 12 ربیع الاول شریف دا اے جملہ 12 ربیع الاول سن کے سکون ملیا بولے سبحان اللہ جن نے پیرانی تقریر سننی آکے سبحان اللہ ایک باری اور آکے سبحان اللہ انشاءاللہ العزیز عظیم و شان جشن میلاد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وسلم آقا علیہ السلام دی آمد اور اظہار تشکر خوشی کرنے ہویا پورے تذکو احتمام و انسرام دے نال جلوس میلاد النبی دا ایتھو آپ روانہ ہوں گے مرکزی جامعہ مسجد انفیہ گوسیا ریلوے پھاٹک علی اتھے کٹھے ہوں گے 9 بجے دن 9 بجے انشاءاللہ تے ٹائم نال آ جانا جمعہ بھی پڑھنا پڑھانا ٹھیک ہے نا عظیم و شان جلوس ہوئے گا علماء اہل سنت حضرت علامہ مولانا قاری سعید احمد معینی صاحب صدر نے جماعت اہل سنت دے علامہ مفتی محمد اظہر حسین ترازی صاحب 215 ای بی دے امام و خطیب آپ الحمدللہ جنرل سیکٹری نے تے میں نہ چیز نو بھی خادم انہوں نے اہل سنت الحمدللہ انہاں بنایا ہے تے سارے دوست احباب نو خصوصی دعوت ہے کہ جلوس کے اندر شرکت فرماؤ گے 231 والے آؤ گے نا اے 231 والے بولن آؤ گے نا کہندے اسی جلوس نہیں جاندے بندے مر جاندے نے میں کہا بندے تے اوویں مر جاندے نے 233 والے کہندے بندہ ہے ٹرالی تھلے میں کہا کوئی سپ لڑے مریا کوئی ایکسیڈنٹ ہوئے مریا جڑا حضور دا میلاد منا دیا مر جاوے تے فرمایا گیا ہے بھی جس حالت میں کوئی مرے اسی حالت میں اٹھ دے کل قیامت والے دن اٹھایا جائے گا پوچھیا جائے گا کی کردا پیا سے آکھے گا تے صحیح نا حضور دا میلاد مناندا پیا سا ہاں اور ایک اور اعلان سماعت فرماؤ جمعہ المبارک تو فوراً بعد پہلے جمعہ المبارک تو پہلے انشاءاللہ اسی بھی کوشش کرانگے کہ شرکت بعد وچ کریے جمعہ تو انشاءاللہ تے دوست 129 بھی دے اندر یہ جلوس سارا کٹھا ہوئے گا پیر مخدوم ثانی سرکار خطاب واسطے آ رہے ہیں اور عظیم قاری قرآن رجا ایوب صاحب افریقہ تو تلاوت کرنے واسطے آ رہے ہیں سارے بیلی دوست پائی شرکت کر کے ثواب درہن حاصل کرے جے تے 233 والے جلوس وچ آ جایا کرو جی حضور دا ذکر کردیا مر جائیے نا تے پھر گل بن جاندی ہے کئی بے ادبیاں کر دے مر گئے کئی ادب کر دے آفت زبیر اے پرسوں دی گل نے فوت ہویا عارف والے دے اندر میلاد دیاں لائٹاں لاندا پیا سی تے اتار کی تے ننگی سی تے لگ گئی تے فوت ہو گیا
ਜਨਾਜ਼ਾ ਬੜਾ ਵੱਡਾ ਹੈ ਮੋੜ ਵਾਲੇ ਕਬਰਸਤਾਨ ਦਾ, ਲੇਕਿਨ ਉੱਥੇ ਬੰਦੇ ਪੂਰੇ ਨਹੀਂ ਆਏ, ਮੇਨ ਰੋਡ ਤੇ ਜਨਾਜ਼ਾ ਪੜਨਾ ਪਿਆ ਹੈ। आखो सुभान अल्लाह। अदराज जो कोई गुस्ताख मरे ते आखिया जाता है एदा मुंह नहीं विखाया जाएगा, बजा किए अख मैयत है बे अदब की मुंह दिखाने के काबिल नहीं है, मैयत है किसी बे अदब की मुंह दिखाने के काबिल नहीं है। ये जो लावा रसी बड़ी है रहम खाने के काबिल नहीं है। जो किसी नबी दे गुलाम दा जनाजा होए हजरात डॉक्टर रख व्हील चेयर वाला बाबा खादम हुसैन रिजवी जिन्हें कुट कुट के इश्क नौजवानों दे दिलों में भरिया। नौजवानों तवज्जो करिया जे डॉक्टर रख चेहरा नहीं रखाया जाएगा, अगर ज्यादा देर रखा गया ते नबी दे गुलाम आखिया ए कोई बेअदब नहीं है, ए ते नबी दा गुलाम, ए ते नबी दा गुलाम है। 52 घंटे जने दा जनाजा प्यारिया हुस्न बददा गया बजा किए अखे आशिक का जनाजा है। जड़ा आशिक बैठा ने हाथ लहरा दे यार, आशिक का जनाजा है, ओए बाबे खादिम का जनाजा है। जरा दूर में से निकले महबूब की गलियों से जरा झूम के निकले उधर हाल की सी मैयत है। साडे रंगशाह एक मौलवी मरिया, मौलवी हमदा रंगशाह मरिया तो उन्हें आख्या जी मौसम ठीक नहीं है, इनका बुखार नहीं विखाया जाएगा। मैं क्या मौसम की गल नहीं, इनका अंदर वाला मौसम सड़िया पिया है। हाँ बखाओगे भी क्योंकि मैयत है बे अदब की रहम खाने के काबिल मुंह दिखाने के काबिल नहीं है। मोहम्मद से वफा तूने तो हम तेरे हैं, ये जहाँ चीज है क्या लोहो कलम भी तेरे हैं। दावत खिताब पेश करना आलम नबील फाजिल जलील खतीब पाकिस्तान मेरे बरादर अकबर, मेरे बड़े ही अजीज और दिलो जान को प्यार करने वाले साहिबजादा पीर तरीक़त राबर शरीयत पीर सैयद अफजल हुसैन शाह साहब बुखारी दामत बरकातुल आलिया। और इन्नी देर कोई खतीब बहंदा नहीं, लेकिन इतने खतीब बन के नहीं साढ़े भरा बन के आए अल्हम्दुलिल्लाह। ते इस्तकबाल करो जरा सारे मिल के नारा तकबीर, एवें नहीं सज्जा अच्छा के नारा तकबीर। अड्डा क्वार्टर वाले की तोहीन ना कराओ, बोलो नारा तकबीर, नारा रिसालत, नारा रिसालत, नारा हैदरी सैयदी मुर्शदी। सरकार की आमद, सरकार की आमद, दिलदार की आमद, मक्की की आमद, मदनी की आमद, दिलबर की आमद, आमदे मुस्तफा लब्बैक लब्बैक।